بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوت النبي إلا أن يؤذن لكم إلى طعام غير ناظرين إناه
ولكن إذا دعيتم فادخلوا فإذا طعمتم فانتشروا ولا مستأنسين لحديث إن ذلكم كان يؤذي النبي فيستحيي منكم والله لا يستحيي من الحق وإذا سألتموهن متاعا فاسألوهن من وراء حجاب ذلكم أطهر لقلوبكم وقلوبهم وما كان لكم أن تؤذوا رسول الله ولا أن تنكحوا أزواجه من بعده أبدا إن ذلكم كان عند الله عظيما صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين یا الہی جب تک میرے بدن میں جان رہے یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے در کھول دے مولا رحمت دے در کھول دے مولا رحمت دے ساڈے عیب گناہ سب معاف چکر در کھول دے مولا رحمت دے ساڈے عیب گناہ سب معاف چکر کر کرم دی بارش ہر ایک تے ساڈے سینے بغض تو صاف چکر محروم نہ کر سانو رحمت تو اج اپنی رحمت خاص چکر اے سچ ہے اسی مجرم ہاں پر تیرے بندے ہاں سانو معاف چکر در کھول دے مولا رحمت دے ساڈے عیب گناہ سب معاف چکر ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی تمہیدات تمجیدات تخلیقات وحدانیت الوہیت ربوبیت اللہ وحدہ لا شریک کی ذات واسطے کروڑہ درود و سلام امام الاولین والآخرین امام المجاہدین والمتقین امام الحرمین والقبلتین و امام الحسن والحسین و امامنا فی الجنہ کل کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ذات اقدس سے رحمت بخشش دعا آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام ائمہ دین محدثین بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دعا سے مختصر حمد و ثنا تو بعد رب العالمین دے قرآن دے اندروں سورۃ الاحزاب دے اندر ایک آیت کریمہ تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے یہ آیت کریمہ اللہ پاک نے عورت دے حق دے اندر نازل فرمائی ہے آج دے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ عورت دے چار روپ عورت دے چار مقام ماں بہن بیٹی اور بیوی
اللہ پاک نے کس قدر مقام اور مرتبہ عطا فرمایا۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر خواتین دے حقوق نو بے مثال بیان فرمایا۔ خواتین انہاں دا مقام اور مرتبہ اللہ پاک نے ایک علیحدہ انداز نال بیان فرمایا۔ خواتین نو، عورت نو اللہ پاک نے چھپی ہوئی چیز بنایا اور اپنے ہی گھر دی چار دیواری دی ملکہ بنا دیتا۔ عورت اگر اپنے گھر دے اندر رہے گی تو اس دا مقام اور مرتبہ اللہ پاک نے بلند عطا فرما دیتا۔ عورت اگر اپنے جسم نو چھپائے گی تو اللہ دی جنت دی حقدار بن جائے گی۔ عورت اگر اپنے جسم نو زیب و زینت اور بنا سنوار کے لوگاں دے سامنے پیش کرے گی، عورت سمجھتی ہے کہ شاید یہ میرا مقام اور مرتبہ ہے جڑا میرے کولوں دین اسلام نے چھین لیا۔ لیکن اگر حقیقت دیکھی جائے کہ جو مقام اور مرتبہ اللہ نے اور میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا، اس سے زیادہ عورت کا مقام اور مرتبہ نہیں ہے۔ اللہ رب العالمین قرآن پاک دے اندر سورۃ الاحزاب آیت نمبر 59 ہے، اللہ پاک نے عورت دے مقام، مرتبے اور پردے دا ذکر کردیا ہویا بیان فرمایا۔ اللہ پاک نے اس آیت کریمہ دے اندر سب تو پہلے اپنے محبوب پیغمبر اور محبوب پیغمبر دے ازواج دا تذکرہ کردیا ہویا اعلان فرمایا۔ اللہ خالق کائنات اعلان فرما دینے، یا ایوہ النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ اللہ پاک نے اپنے محبوب پیغمبر نو مخاطب فرمایا، یا ایوہ النبیو، اے میرے محبوب پیغمبر جی، اے میرے نبی جی، قل اعلان فرما دیو، لِأَزْوَاجِكَ اپنی بیویاں واسطے اعلان کر دیو، وَبَنَاتِكَ اپنی بیٹیاں واسطے اعلان کر دیو۔ اللہ جی کس بات دا اعلان کرنا ہے؟ اللہ پاک فرماندے نے، یدنین علیہن من جلابیبہن، کہ اپنے آپنو، اپنے جسمانو پردے دے اندر چھپا لو، اپنے جسمانو اپنیاں اوڑنیاں دے نال، اپنیاں چادراں دے نال چھپا لو۔ سب تو پہلے اللہ پاک نے محبوب پیغمبر دی ازواج مطہرات دا ذکر فرمایا، کل ازواجک، پھر وبناتک محبوب پیغمبر دی بیٹیاں دا ذکر فرمایا، ونساء المؤمنین، پھر تیسرے نمبر تے اللہ پاک نے مومنین عورتاں نو حکم فرمایا۔ یہ دعوت دا طریقہ ہے کہ سب تو پہلے اپنے گھر دے اندروں نبی صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلے اپنی بیویاں نو، پھر بیٹیاں نو، پھر ونساء المؤمنین، پوری کائنات دیا مسلمان مومن عورتاں واسطے حکم ہے کہ اپنے آپ نو پردے دے اندر رکھو، اپنے جسم نو چھپا کے رکھو۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرما دے نے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے محبوب پیغمبر اعلان فرما دینے، المرأة جڑی عورت عورت فاذا خرجت استشرفها الشیطان واقرب ما یکون من رحمت رب
به وهي في قرع بيتها. سنن ابن خزیمہ دے اندر روایت نقل ہے، آقا علیہ السلام فرماندے نے المرأۃ عورت جیڑی ہے اے عورت ماں دے روپ دے اندر ہوئے، المرأۃ اے عورت بہن دے روپ دے اندر ہوئے، المرأۃ اے عورت بیٹی دے روپ دے اندر ہوئے، المرأۃ اے عورت جیڑی ہے بیوی دے روپ دے اندر ہوئے. آقا علیہ السلام فرماندے نے عورت پردے دی جگہ چھپان دی جگہ عورت اس نو پردے دے اندر رہنا چاہیے. فَإِذَا خَرَجَتْ جس وقت عورت اپنے گھر دے اندروں بن سور کے باہر نکل دیے استشرفها الشیطان. آقا علیہ السلام فرماندے نے عورت اپنے گھر دے اندروں نکل دیے، اے نکلن والی عورت تاڑی بیوی ہو سکتی ہے، اے نکلن والی عورت بیٹی ہو سکتی ہے، اے گھر دے اندروں باہر نکلن والی عورت بہن ہو سکتی ہے، اے گھر دے اندروں باہر نکلن والی عورت ماں ہو سکتی ہے. آقا علیہ السلام فرماندے نے جس وقت عورت اپنے گھر دے اندروں باہر نکلے بلند آواز دے نال گفتگو نہ کرے، عورت اپنے گھر دے اندروں باہر نکلے تیز خوشبو نہ لگائے، عورت اپنے گھر دے اندروں باہر نکلے ایدہ جسم واضح نہیں ہونا چاہیے، عورت اپنے گھر دے اندروں باہر نکلے تے ایدے قدمہ دی آواز بھی سنائی نہیں دینی چاہیے. اتنی عاجزی انکساری دنال اگر با وقت ضرورت عورت کو گھر دے اندروں باہر نکلنا پیندا ہے، اتنی عاجزی انکساری دنال اپنے گھر دے اندروں نکلے. آقا علیہ السلام فرماندے نے استشرفها الشیطان. جس وقت عورت گھر دے اندروں باہر نکل دی ہے شیطان لوگاں دے دلاں دے اندر وسوسات ڈالدا ہے، شیطان لوگاں دے دلاں دے اندر وسوسات ڈالدا ہے. آقا علیہ السلام فرماندے نے اے مومن بندہ، اے مسلمان، ایک انسان مرد جا عورت ہے، اے اپنے اکھاں دے نال بھی زنا کرن والی ہے، اے اپنے ہتھاں دے نال بھی زنا کرن والی ہے، اے اپنے زبان دے نال بھی زنا کرن والی ہے، اے اپنے کناں دے نال زنا کرن والی ہے، اے اپنے پیراں دے نال زنا کرن والی ہے. اگر مرد بری بات سندا ہے کنا دا زنا ہے، اگر زبان دے اندروں بری بات بولدا ہے زبان دا زنا ہے، اگر اپنی اکھاں دے نال کوئی ایسی بات دیکھدا ہے اکھاں دا زنا ہے، کسے غلط کام دی طرف چل کے جاندا ہے قدماں دا زنا ہے، اپنے ہاتھ دے نال کوئی غلط کام کردا ہے ہاتھ دا زنا ہے. جس وقت مرد یا عورت اپنے گھر دے اندروں بازار دے اندر نکلے عورت واسطے حکم ہے آجزی دنال پردے دنال نکلے، مرد واسطے حکم ہے اپنیا نظرہ نو جھکا کے چلے. جس وقت عورت گھر دے اندروں باہر نکل دیئے شیطان لوگاں دے دلاں دے اندر وسوسات ڈالدا ہے. اور آقا علیہ السلام فرماندے نے وَأَقْرَبُ مَا تَكُونُ مِن رَحْمَتِ رَبِّهَا. عورت کس وقت اللہ دے رحمت دے اندر ہوندی ہے. آقا علیہ السلام فرماندے نے وَأَقْرَبُ مَا تَكُونُ مِن رَحْمَتِ رَبِّهَا. عورت اس وقت اللہ دی رحمت قریب ہوندی ہے وَهُوَ فِي قَرْعِ بَيْتِهَا. جس وقت عورت اپنے گھر دے اندر موجود ہوندی ہے اللہ دی رحمت دے قریب اے عورت ہوندی ہے جس وقت اپنے گھر دے اندر ہوندی ہے. اور جب عورت گھر دے اندر ہوئے گی اے عورت ماں بھی ہے، بہن بھی ہے، بیٹی بھی، بیوی بھی ہے. جس وقت گھر دے اندر ہوئے گی اللہ دی رحمت دا نزول ہوئے گا. اور بحثیت ماں عورت نو جس قدر مقام اور مرتبہ عطا فرمایا اللہ پاک نے قرآن پاک دے اندر ماں دیا مشقتاں نو ذکر کر دیا ہویا. اللہ پاک نے ماں دی محبت کا تذکرہ کر دیا ہویا.
ہویا میرے محبوب پیغمبر دے کولوں صحابی سوال کرتے نے اے اللہ دے پیغمبر جی کائنات دے اندر سب تو زیادہ حسن اخلاق دا حقدار کون ہے؟ آقا فرماندے نے قال امکا او تیری ماں ہے۔ کائنات دے اندر سب تو زیادہ حسن اخلاق محبت اپنی ماں دے نال کیتی جاندی ہے۔ یہ صحابی دوبارہ پوچھتے نے سما اے اللہ دے پیغمبر ماں تو بعد آقا فرما دے نے سما امکا یہ تیری ماں ہے۔ 3 مرتبہ صحابی نے سوال کیتا آقا فرما دے نے تیری ماں تیرے سب تو زیادہ حسن اخلاق دی حقدار ہے۔ چوتھی دفعہ جس وقت آقا علیہ السلام دے کولوں سوال کیتا آقا فرما دے نے قال ابو کا چوتھا حق تیرے باپ دا ہے۔ مان اللہ پاک نے اتنا حق عطا فرمایا، اللہ پاک نے والدین دی عظمت نو بیان کر دیا ہویا۔ اللہ پاک فرما دے نے وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ اللہ پاک فرما دے نے میں اس بات دا فیصلہ کر دیتا اللہ تعبدو الا ایاہو اللہ تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی، وبالوالدین احسانا اپنے والدین دے نال اچھا سلوک کرنا ہے۔ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما تیرے والدین جس وقت بڑھاپے دی عمر نو پہنچ جان گے، تیرے والدین جس وقت سیانی عمر نو پہنچ جان گے، ایک دونوں دے اندروں ایک زندہ ہوئے یا دونوں ہی زندہ ہوئے، آقا پر اللہ فرما دینے فلا تقل لہما اف انہاں دے سامنے اف تک بھی نہیں کرنا، ولا تنہرہما انہاں دے نال جھگڑا نہیں کرنا، وقل لہما قولا کریما انہاں دے نال عزت دے نال پیش آنا ہے، انہاں دے نال اکرام دے نال گفتگو کرنی ہے، اور نال نال اللہ پاک فرما دینے وَغْفِزْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ اپنے والدین واسطے بڑھاپے دی عمر دے اندر دعا کرنی ہے۔ دعا دے الفاظ بھی اللہ پاک نے قرآن دے اندر بیان فرمائے، اللہ پاک فرما دینے دعا کے الفاظ دے نال کرنی ہے رب ارحمہما کما ربیانی صغیرا اے میرے رب میرے والدین تے رحمت فرما جس طرح بچپن دے اندر میرے والدین میرے نال شفقت کر دے رہے اس طرح میرے والدین تے محبت فرما رحمت فرما۔ اور آقا علیہ السلام فرما دینے رضا ربی تبارک و تعالی فی رضا الوالدین جڑا بندہ اللہ پاک دی رضا حاصل کرنا چاہتا ہے، جڑا بندہ اللہ پاک کو راضی کرنا چاہتا ہے، جڑا اللہ پاک دی خوشنودگی حاصل کرنا چاہتا ہے، آقا فرما دینے رضا ربی تبارک و تعالی اس بندے نو چاہیے فی رضا الوالدین اپنے والدین نو راضی کر لے۔ دنیا تے اگر ماں راضی ہو جائے گی عرش برین تے اللہ راضی ہو جان گے، دنیا تے اگر تیرا باپ راضی ہو جائے گا عرش تے اللہ پاک دی ذات راضی ہو جائے گی۔ پھر میرے محبوب پیغمبر فرما دینے وَسَخَطَ اللَّهُ تَبَارَكَ وَتَعَالَى جڑا بندہ چاہتا ہے میرا اللہ میرے نال ناراض نہ ہوئے، اللہ پاک دی رضا میں نو رہے، میرا اللہ میرے نال ناراض نہ ہوئے، فی ساخت الوالدین اپنے والدین دی ناراضگی کو بچ جائے۔ اللہ نو راضی کرنا ہے کہ اپنے والدین نو راضی کر لو، اپنی ماں نو راضی کر لو، اگر ماں راضی ہو جائے گی تے عرش تے اللہ راضی ہو جان گے۔
اور میں عرض کر رہا سا بحثیت ماں عورت اللہ پاک نے اتنا مقام عطا فرمایا، اللہ پاک نے ماں دے قدماں دے تھلے جنت رکھ دیتے، جڑا بندہ ماں دی خدمت کرے گا اللہ پاک اس بندے نو جنت عطا فرما دیں گے۔ جڑا بندہ صبح دے وقت اپنی ماں دا چہرہ محبت بھریاں نظراں دے نال دیکھے گا اللہ پاک اس بندے نو مقبول حج دا ثواب عطا فرما دیں گے۔ قاری عبدالحفیظ رحمت اللہ علیہ اللہ پاک قاری صاحب دیا قبراں تے کروڑا رحمتہ نازل فرمائے، ماں دی عظمت دے اندر بڑے پیارے الفاظ کیا کر دے، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے، ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے، پر آندی ہے اس نو جس دے دل دی صفائی، حج دا ثواب چہرہ جے ویکھے ماں دا، حج دا ثواب چہرہ جے ویکھے ماں دا، کیا ہے رتبہ اللہ بنایا او اس ٹھنڈی چھاں دا۔ جڑا بندہ ماں دے چہرے نو محبت پری نگاہ دے نال دیکھے گا اللہ پاک حج مقبول دا ثواب عطا فرما دیں گے۔ آئیے اگر عورت بحیثیت بہن اور بیٹی ہے اللہ پاک نے اس دا مقام اور مرتبہ نرالا بنایا۔ پچھلے جمعہ دے خطبہ دے اندر بیٹی دی عظمت نو بیان کر چکے ہیں، میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیٹی دی عظمت نو بیان فرمایا، میرے محبوب پیغمبر نے بہن دی عظمت نو بیان فرمایا۔ صحیح مسلم دے اندر روایت نقل ہے، آقا علیہ السلام فرما دینے، من آل جاریتین حتی تبلغ جاء یوم القیامت انا وہو کہاتین وزم اصابعہ۔ آقا علیہ السلام فرما دینے اللہ پاک نے جنہوں دو بیٹیاں عطا فرمائیا، اللہ پاک نے جنہوں دو بہناں عطا فرمائیا، انہیں اپنی دو بیٹیاں دی اپنی دو بہناں دی تربیت دین اسلام دے مطابق کیتے۔ آقا فرما دینے حتی تبلغا جاء یوم القیامت، قیامت دا دن ہوئے گا یہ میرے نال اس طرح اٹھایا جائے گا، انا وہو کہاتینی وزم اصابعہ، جس طرح دونوں انگلیاں کٹھیاں نے اسی طرح قیامت والے دن میرے نال اٹھایا جائے گا، قیامت والے دن انہوں میرا ساتھ نصیب فرمایا جائے گا۔ جیڑا بندہ اپنی پہنا تے اپنی بیٹیاں دی پرورش دین اسلام دے مطابق کر دینے، آئیے میرے محبوب پیغمبر کلے کلے نے اللہ پاک نے کوئی ہمشیرہ عطا نہیں فرمائی، حلیمہ سعدیہ دی بیٹی شیمہ میرے محبوب پیغمبر دی رضائی بہن ہے، حلیمہ سعدیہ دا دودھ پیتا، حلیمہ سعدیہ دی بیٹی حضرت شیمہ غزوہ حنین دا موقع ہے، غزوہ حنین دے اندر قیدیاں نو قید کر کے لے آندہ گیا، انہاں قیدیاں دے اندر میرے محبوب پیغمبر دی ہمشیرہ حضرت شیمہ رضی اللہ تعالیٰ عنہ ایک قید دے اندر آئیاں، جس وقت قیدیاں نو ایک ایک کر کے میرے محبوب پیغمبر دے سامنے پیش کیتا گیا، آقا علیہ السلام دے سامنے جدو ہمشیرہ آئیاں محبوب پیغمبر نے اپنی کملی اتاری، اپنی چادر اتاری، آقا علیہ السلام نے انج کر کے بچھا دیتا، اپنی ہمشیرہ نو اٹھایا، صحابہ کرام پوچھ دینے اللہ دے پیغمبر جی قیدیاں دے اندر عورتاں ہور بھی موجود نے، اللہ دے پیغمبر جی قیدیاں دے اندر چودھری بھی موجود نے، اللہ دے پیغمبر جی قیدیاں دے اندر چودھریاں دیاں بیٹیاں موجود نے، بیویاں موجود نے، اللہ دے پیغمبر جی اس عورت کو نرالا مقام عطا فرمایا۔
تے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے اے میرے صحابہ اے میری او ہمشیرائے اے میری او بہنے جڑی بچپن دے اندر لوریاں دے دے کے مینوں سوایا کر دی سے اور قاری عبدالحفیظ رحمت اللہ علیہ دی پھر یاد آ گئی قاری صاحب نے بڑے پیارے الفاظ لکھے نے دیندی لوری چھما دیندی لوری چھما جھولا جھولا کے نالے مانگ دی دعا یا ربی اب دلانا محمد فرما کے دیندی لوری چھما جھولا جھولا کے وہ کیسا منظر ہوئے گا محبوب پیغمبر نم چیما جھولا جھولان دیے نالے لوریاں سنان دیے دیندی لوری چیما جھولا جھولا کے نالے مانگ دی دعا یا ربی اب قیلانا محمد فرما کے جھولا جھولان دی نالے مانگ دی دعا اللہ اے دے ہی نام لکھ دے میریاں ساواں جھولا جھولان دی نالے مانگ دی دعاواں اللہ اے دے ہی نام لکھ دے میریاں ساواں مانے جوانی شالا لمبی عمر پاکے یا ربی اب قیلانا محمد فرما کے بہنا جھولا جلاون تے ویر سجدے بہنا جھولا جلاون تے ویر نے سجدے بہنا نو کنے پیارے ویر نے لگ دے اے بہنا ہی نے جڑیاں پراواں دا لاڈ روندیاں نے آقا علیہ الصلوۃ والسلام فرما دے نے ایک اور چار بندیاں نو جہنم دے اندر لے کے جائے گی جنہاں دے اندر پہنا تے پہنا جنہاں پراواں تے اپنی جان وار دیاں نے اگر انہاں دی تربیت دین اسلام دے مطابق نہ ہوئے گی یہ پہنا ہی جہنم دے اندر جان دا سبب بن جان گیاں عورت بحثیت ماں ہوئے بیٹی ہوئے بہن ہوئے اللہ دی رحمت اگر عورت بحثیت بیوی ہوئے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا الدنیا متاع وخیر متاع الدنیا المرأة الصالحہ آقا فرماندے نے نیک بیوی نیک عورت دنیا دے اندر ہی جنت ہے دنیا دا بہترین مال ہے اگر ماں عورت بحثیت مائیں اگر دین اسلام والی ہے اللہ دے ہاں مقام اور مرتبہ نرالا ہے اگر عورت بحثیت بہن اور بیٹی ہے اللہ دے ہاں مقام اور مرتبہ نرالا ہے اگر بحثیت عورت بیوی ہے اتنا مقام ہے اللہ پاک نے ندا مقام نرالا بنایا آقا فرماندے نے یہود عورتاں کو نفرت کر دینے عیسائی اپنی عورتاں کو نفرت کر دینے ان اليهود كانا اذا حاضت المرأة فيهم لم يعاقلوهم ولم يجامعوهم في البيوت عیسائیاں اور یہودیاں دا عقیدہ ہے جس وقت عورت اپنے مخصوص ایام دے اندر ہوندی ہے نہ تے خامد اپنی بیوی دے ہاتھ دا کھانا کھاندا ہے اور نہ ہی دے کول جاندا ہے گھر دے کمرے دے اندر بند کر دیتا جاندا ہے لیکن دین اسلام نے عورت نو ہر مقام اور مرتبہ عطا فرمایا عورت کسی بھی حیثیت دے اندر اللہ پاک نے مقام اور مرتبہ نرالا عطا فرمایا خطبے دے آخر تے ایک بات عرض کرنا چاہنا موجودہ دور دے اندر سوشل میڈیا دا دور ہے ہر عورت اپنا جسم دکھا کے اپنے آپ نو فیم حاصل کرنا چاہتی ہے چند ڈالرہ دی خاطر اپنے جسم دی نمائش کرنا چاہتی ہے
اور اللہ پاک نے دنیا دے اندر کتنیاں مسالہ ایسیاں مرتب فرمائیاں. ایسے موجودہ دور دے اندر ہمارا اصغر دی لاش سوشل میڈیا دی اس وقت زینت بنی ہے. تقریباً 10 ماہ دے قریب یہ اپنے فلیٹ دے اندر عورت دا جسم بسیدہ ہوندا رہا. اگر اے بہن پردہ کرنے والی ہوندی, پائی نو دا خیال ہوندا, اگر اے بیٹی با پردہ ہوندی, دین اسلام دے مطابق اپنی زندگی نو گزارن والی ہوندی, باپ نو اپنی بیٹی دا فکر ہوندا, اور پائی نو اپنی بہن دا فکر ہوندا, خامد نو اپنی بیوی دا حکم ہوندا خیال ہوندا, اور کدی بھی اتنی دیر تک انہاں دیاں لاشاں بسیدہ نہ ہوندی. یہ معاملات اس وقت خراب ہوندے نے جس وقت اسی چند ویوز دی خاطر, چند ڈالراں دی خاطر, فیم حاصل کرن دی خاطر عورت اپنے آپ نو دکھائے گی, اللہ پاک دی طرفوں ذلت اور رسوائی دا سبب بن جائے گی. یہ ساڈے تے فرض ہے اسی اپنی ماں, اپنی بہن, اپنی بیٹی, اپنی بیوی نو دین اسلام دا حکم دئیے, نماز پڑھن دا کہیے, قرآن دی تلاوت کرن دا کہیے, پردے دیاں آیتاں سنائیے. جس وقت اسی اپنیاں بچیاں نو دین اسلام دے مطابق انہاں دی تربیت کران گے, پھر ثنا یوسف دی طرح کوئی بیگانہ مرد آ کے انہوں گولی نہیں مارے گی. ساڈی عزت, ساڈیاں ہمشیرہ, ساڈیاں بیٹیاں, ساڈیاں ماما, ساڈیاں بیویاں ساڈی عزت ہے. لیکن یہ عزت اس وقت وبال بن جاندی ہے جس وقت اسی دین اسلام تو دوری اختیار کرنے ہیں. وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ.